غیر ملکات پاکستان دنیا من گئی ہے پڑوس ملیا جنو حضرت عثمان بڑے جنت البقیع دے مہمان صحابہ نال سنگ رل گئے حبیب تے ظہیر سن موتی انمول رب نے بلا لے اپنے کول کرتے ہر جاتے حق دا اعلان نالے مسلک دے حسن ترجمان صحابہ نال سنگ رل گئے کاموں کی ستا کاموں کی ستا کاموں کی تا جوان جنت البقیع ستا علامہ احسان کیتا ظالمان گلشن ویران کیتا ظالمان گلشن ویران عتیق ٹر گئے او قیمتی جوان صحابہ نال سنگ رل گئے علماء اہل حدیث جتھے لیٹے نے اللہ پاک کروڑا رحمتہ نازل فرمائے اور شہداء جتھے لیٹے اللہ پاک کروڑا رحمتہ نازل فرمائے آؤ آپ سب دعا کرو بسم اللہ